عرض کر رہے سا میں تو ہنو کہاں کہ میں عمرے تے چلا تسی کو وہ حضرت صاحب اسی بھی جانا ہے کہ میں آکھاں گا تیاری کیتی ہے او بولو تسی پوچھاں گا نا اچھا مکہ مدینے دی گل ہو گئی تو میں صدا کچھ انج نہ لاواں نہ بولیو خبرے کیری پھکی کھا کے آئے ہو ایڈا ہاضمہ تیز تہاڈا سناواں مکے تے مدینے دی کیا شان نرالی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی تور دریاؤں تھے کونین دوالے کونین دوالے کونین دوالے ہر میں چلے جاؤ اکھی ویکھ کنی سن آؤ بینارا وچ جو گونجے آذان بلالی آذان بلالی آذان بلالی نبی دیاں بیویاں اے سنیاں دا عقیدہ جی اے توجہ نہ سننا نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے مومنہ دیاں ماوانے حیا کر دے او بندہ حیا کر دے او بندہ جندہ خون حلالی کیوں جی جڑا اپنی ماں دا گلہ کرے پھر اندھا شناختی کارڈ چیک کروانا پائے گا نادرہ والے نے ولدیت غلط لکھی ہونی ہے ماں دا گلہ کرے اور میں تے کیا کرنا کسی ماں دا تعارف دادا کروان دائے کسی ماں دا تعارف نانا کروان دائے کسی ماں دا تعارف چاچا ماما کروان دائے کسی ماں دا تعارف ابا کروان دائے پتر تیری ماں لگ دیئے جس ماں دا ذکر میں کر رہا ہوں انہا تعارف نہ دادے کروایا انہا تعارف نہ نانے کروایا انہا تعارف نہ چاچے بابے کروایا بلکہ انہا تعارف خود خالق کائنات نے کروایا اللہ نے فرمایا ہے لوگو میرے نبی دیاں بیویاں تو ہڈیاں ماما نے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے مومنہ دیاں ماوانے حیا کری دے او بندہ جندہ خون حلالی جندہ خون جندہ خون مکے تے مدینے دی کیا شان